لو جی، انشاءاللہ سموسے ریڈی ہو گئے اپنے۔ انشاءاللہ رول کہ انشاءاللہ سموسے بےبے؟ جو وی آہ کچھ ای آ۔ نہیں۔ ایہہ نا جیہڑیاں سی ہیگیاں بنائیاں ہوئیاں پٹیاں، ایہہ گئیاں آکڑ۔ میں ہور آرے لگی، اک بڑھی آ، کیہڑے کیہڑے پاسے جاوے۔ ہاں، زیادہ تر جدوں تسیں بناؤندے پئے نا، گھٹ پتا لگ رہیا، ٹھیک اے۔ ویکھن نوں شکل ماشاءاللہ خوبصورت لگ رہی اے، لیکن ایہہ پتا اودوں لگنا۔ آپاں شانی نوں وکھا لینے آں، اپنے شانی دا روزہ نہیں ہیگا۔ لو جی، ایمبر رانی نوں اج کھولتا وا، اللہ ای خیر کرے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ جا، آ جا، مڑ آ، مڑ آ۔ ایمبر، آ جا پتر، آ جا۔ آ جا، آ جا، شاباش۔ بس، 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 بس۔ بس، بس، بس۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے تہانوں دکھاؤندے آں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ لو جی، سب توں پہلی گل تے ایہہ اے کہ رمضان مبارک ساریاں نوں۔ اج ہیگا جی پہلا روزہ۔ روٹین تھوڑی جیہی بدل گئی۔ بدلی ایویں آ کہ 12-1 وجے، تقریباً 12-1 وجے جا کے ستے آں کتے، ٹھیک اے جی، کیونکہ 10:30، 11 وجے گراؤنڈوں آئے آں، آ کے تھوڑا کم شم کیتا وا تے تقریباً 12-1 وجے ای مطلب ستے آں، ٹھیک اے۔ تے 3، 3:30 دوبارہ فیر اٹھنا پیندا روزہ رکھن واسطے۔ خیر، باقی جی ولاگ کردے آں سٹارٹ، دکھاؤندے آں روٹین، گلاں باتاں نال دی نال ہوندیاں رہن گیاں۔ تے ایدھر ماشاءاللہ پھردی پئی اے جی ایمبر رانی، لبڑی تبڑی اے۔ تے شانی لے کے آ گیا جی پٹھے، ہیں، اندر پاؤن لگے آ، وی کہندا ایہنوں اندر پا دئیے، کیونکہ دھپ تھوڑی جیہی ہن ہیگی آ تے چبھدی ہوندی آ۔ شانی، اندر کم کنا کو خراب آ؟ اندر کنا کو کم خراب آ؟ اچھا، ٹھیک آ تھوڑا، بس ٹھیک ہو گیا۔ لو جی، ایدھر وی آ جائیے ماڑا جیہا۔ ایدھر کم جیہڑا واہوا ہویا ہویا، ہون والا وا۔ آنڈا ایہنے کوئی نہیں دتا، ایہنوں بعد چ چھڈدے آں، پہلاں چھڈدے آں اج کبوتر۔ لو جی، آ جاؤ وی منڈیو باہر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ شانی، ارے آئیں میرا ویر، آ جاؤ بئی، آ جاؤ بئی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، باہر آ جاؤ۔ چلو بئی چلو، آنڈے چکنے شانی، آ جاؤ وی تسیں وی۔ بسم اللہ دی برکت، آ جا وی سوہنیا۔ اگے ای کھڑے سی سارے۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ایدھر تے پتا نہیں کچھ ہے کہ نہیں ہیگا۔ بطخاں دے آنڈے چکو۔ لو جی، بسم اللہ۔ لو بئی، آ گیا باجرا کھانا۔ آ جا باہر۔ آ جا، آ جا، آ جا۔ کنے نکلے؟ دو جی۔ واہ، پھڑی رکھ۔ آ بئی۔ او گیا ای، او گیا، ہٹ۔ اوئے، بندہ بن۔ ایہہ رکھ دیو، جیب چ پا لو۔ ایدھروں ایہنوں چھڈاؤ نا آ کے ہن ذرا مینوں۔ میل چھڈنا وا۔ ایہدا بندہ چھڈنا، بوڑھی ڈکنی آ آپاں۔ آ جا اوئے۔ ایہہ آ جا۔ ایہہ بہت ڈھلا وچارا، قسمے ملک یاسین ای لگدا دوجا۔ ہے نہیں آنڈا، ہے نا؟ بس ٹھیک اے، ایہنوں پا دینے آں تھوڑی دیر تک دانے شانے اندر ای، ہے نا، دے دے گی آنڈے اندر ای۔ لو جی، ایہناں نے لائے ہوئے آنڈے میرا خیال آ۔ نہیں لائے؟ لائے سی، فیر ایہناں دے ٹٹ گئے۔ نہیں ہیگے ایہناں دے آنڈے، نہیں ہونے۔ چلو خیر، دے دین گے وی۔ لو جی، ایدھر بطخاں نے لا لئی اے چبھی، ہیں، ہو گئیاں تیار۔ تہاڈے توں میں بڑا راضی آں کیونکہ آنڈے دے رہیاں تسیں۔ آ جاؤ جی، تسیں وی باہر آ جاؤ۔ آ بیٹھے آ اتے بیٹھے ذرا۔ ہاں، منٹ چ مڑیا ای اوہ۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ آؤ جی آؤ، اگڑ پچھڑی، اگڑ پچھڑی۔ پٹھے پئے آ اپنے کول ثبوتے؟ تھوڑے جیہے سٹ دے یار میں ایتھے۔ لے بئی، ماشاءاللہ، خوبصورت۔ آ گیا، پٹھے کھاؤ سکون دے نال۔ لے ہن کھا لین گے۔ بس ٹھیک اے، ٹھیک اے، کوئی رولا نہیں۔ لو وی، دوجی وی آ گیا ایدھر۔ ددھ پھڑ لیاؤ یار۔ شانی اودھر، ایدھر چل جا، اودھر والیاں دا ددھ لیا۔ ادھر والیاں کا، جٹو کا۔ لو استاد جی۔ ہور جی بھائی؟ الحمدللہ جی، سناؤ کی حال چال آ، ٹھیک ہو؟ اللہ پاک دا خیریت اے۔ ماشاءاللہ۔ ددھ اوتھے ہی آ؟ نہیں، کل گھٹ سی۔ اچھا، کل تھوڑا سی؟ 8 سی تے اج 9 آ۔ چلو ماشاءاللہ۔ ہاں جی۔ لو جی، مال نوں پٹھے وغیرہ جیہڑے گئے آ پے، کھرلیاں ماشاءاللہ اوکے کرتیاں شانی نے۔ تے پٹھے تہانوں پتہ کہ ماشاءاللہ واہوا وڈھے سی رات وی، تے ہلے وی جیہڑا اڈا اپنا نا تقریباً واہوا مطلب بھریا ہی پیا وا ماشاءاللہ۔ تے آ ادھروں گاں کھل کے جا وڑی آ اودھر، تے ہلے شکر آ وی نکلیاں نہیں گیاں باہر، نہیں تے ہنے کم خراب ہو جانا سی۔ ایداں لا دئیے۔ گاں بنھی سی ایتھے، ٹھیک ہے، تے گاں نے بھائی رسا تڑایا تے آ جا وڑی ہے۔ موہری کڈھا لئی گل چوں۔ آ ہن نا ایتھوں نکل جانیاں سی، کیونکہ ہلے تے آرے لگیاں ہوئیاں وا کھان پین دے، نہیں تے ایہہ نکل جانیاں سی ایں نوں۔ تے ہاں جی چودھری صاحب، لگ گیا مینوں پتہ تسیں مینوں پے رہے آ، ہیں تہاڈا رولا۔ اچھا، لڑائیاں ہیں بئی، ہے کوکو، لڑائیاں۔ چل آ جا باہر، آ جا بئی، آ جا، آ جا، آ جا۔ چلو بئی، آ جا ادھر، آ جا، آ جا، آ جا، آ جا، بھجیا، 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 بھجیا نی کاٹو، بھجیا نی کاٹو، ادھر آ جا، بھجیا، بھجیا، بھجیا۔ آ جا، آ جا، آ جا۔ شاباش، شاباش۔ آ گئی، آ گئی، آ گئی، آ گئی بئی۔ کوکو باندریے۔ ہاں۔ ڈرامے، ڈرامے شروع ہو گئے آ۔ پاؤنے آ، پاؤنے آ، لگ گیا مینوں پتہ، بھکھ لگی، پتہ لگ گیا۔ پا دینے ہنے۔ اوئے۔ شانی صاحب، بالٹی پھڑ لیو چھیتی چھیتی۔ آ ویکھو، چکڑ کرتا میں تے۔ ایمبر نوں پیائیے پانی تے اوس توں بعد آپاں چلیے۔ آپاں جانا ہے سلنڈر بھراؤن، ٹھیک ہے، وان لین۔ اوہ اپنا باہر والا منجا وا، اوہ ہنڈاؤنا وا، ٹھیک ہے۔ چلو باہر اک منجا وج جوگا تے سلنڈر بھرا لیائیے، کیونکہ کم بڑا اوکھا ہو جاندا بھائی۔ چلو جی، تے اوہ آ گئی بی بی صاحبہ، اوہنوں تیہہ لگی ہوئی ہے نا اج تائیں۔ تے پیپ آپاں باہر کھچیا وا، ایتھے رکھ دے اندروں۔ چل ٹھیک ہے، پیا دے، پیا دے۔ ساڈا بھائی پیپ ہیگا چھوٹا، اگے نہیں آ سکیا، ڈائریکٹ ادھروں لایا ہویا۔ جے اسیں لائیے نا ادھروں موٹر توں ڈائریکٹ، تے فیر آ جاندا وا ایہدے وچ۔ تے اج نہیں آیا تے شانی دے پٹھے کم آ۔ آہ ویکھو، اوہ رکھتا ہے تے آہ لیہ بنا تی وچوں تے ادھروں پانی آ رہیا۔ میں اوہنوں کہندا وی ایہہ سارا آ جانا چودھری صاحب، ایہدا رنگ شنگ جیہا، ایہدا مٹیریل آ جانا وا۔ آ ویکھاں۔ جمیا ہویا، نہیں آندا۔ مینوں پتہ نا ایہدا۔ ویکھ لویں۔ یار۔ اچھا، چلو اللہ دی سپرد بھائی۔ آ ویکھ، سکا نا۔ ہاں۔ ویکھ، پانی اینا اینا بس اتے ہی رہنا، تھلے نہیں جائے گا پانی۔ ایہہ میری گارنٹی ہے۔ چلو ٹھیک ہے۔ لو جی، ایہنوں اسیں کہیا پانی پا دئیے۔ ایہنوں 2-3 دن ہو گئے آپاں چھانگیا ہویا سی، مطلب سارا اوکے کیتا، ایہنوں پانی نہیں سی پایا۔ ایہہ ہن واہوا ماشاءاللہ پھوٹ کڈھدیاں پئیاں وا۔ ایہناں نوں آپاں نا پانی ایہہ بھر دئیے اک واری۔ تے ادھر ایمبر منہ نال لگی ہوئی آ، چیک کرو کھولن۔ ہیں، کی رولا؟ کدھر جانا ہے میرا پت؟ گل پتہ کی آ؟ گل صرف اینی کہ تینوں اسیں باہر نہیں کڈھ سکدے۔ ساڈا فیر جی کردا تیرے اتے چڑھیے، تینوں بھجائیے، ہیں، تے لیکن ہلے آپاں ٹائم آ اپنے کولے۔ کوئی خوشخبری دے، فیر تینوں باہر کڈھیا کراں گے، ہیں۔ چا میرا بگا۔ روٹی پانی کھا لیا فیر کے؟ شانی، پٹھے کھا لیا نا ایہنے؟ شانی، پٹھے پُٹھے پا تے سی نا ایہنوں؟ دوواں کھرلیاں ہی پٹھے، پانی پی لیا۔ ہن چلو کھیڈ ملو، ہیں؟ تیرے کوئی ہے چانسز؟ کوئی چانس نہیں بھائی۔ لے وی کرماں والیے، آنڈا تے توں کوئی نہیں ہلے دتا، تے آ کھا۔ ہیں؟ ایہہ کھا کے آنڈا دے، اللہ خیر کرے گا۔ آنڈا دے کے کھائے گی کہ ایہہ دے، فیر کھائے گی۔ چودھری صاحب، اوہ چک لیاؤ۔ ایداں ہی چک لیا۔ اوہ خیر صلا لبڑے، اوہ دھونا ہی آ۔ اوہ دھونا ہے۔ دھونا ہے اوہ۔ اوہنوں پانی مارنا، اوہدے ہے نا واہوا اوہ مستریاں نے اتے جو پلستر پلستر سارا اتے لنگھ گیا۔ اوہنوں پانی مار کے ادھر چلیے آپاں، ایہنوں بھرا لیائیے یار۔ ہاں۔ ایہہ اسیں کہیا وی بھرا لیائیے، کیونکہ سیہری بناؤنی ہوندی صبح تے اگ نئیں بلدی بھائی، بڑا اوکھا کم آ سویرے سویرے۔ بےبے نوں سکھ چاہیدا، ایس کر کے ایہہ بھرایا ہوؤگا تے تھوڑا سکھ رہوگا۔ ہو گیا ماڑا جیہا بئی۔ اوہ پیپ لے جا آپدے منزلِ مقصود تے، جتھے توں آپدیاں لائناں بنا کے رکھیاں نا، لیکاں۔ ایمبر، پٹھے کھا لا۔ ایدھر بنا تا ایہنے پل، ٹھیک اے، جیویں جھرنا نئیں نا آؤندا ہوندا، جیویں بجلی پیدا کرن لگے، ہیں، اوہ والا کم کر تا سارا لا لو کے نا، تے کہندا ہن ہو گیا پانی صاف۔ ویسے بھر گیا ایہہ تاں صحیح بالکل۔ ایہدے وچ تھوڑا پانی ہور چاہیدا وا، تے اک واری میں کہیا اوہنوں مار دے۔ زیادہ نہ کریں، بس تھوڑا بہت ای، خیر صلا۔ کیسے ہیں؟ ٹھیک ٹھاک۔ سروان؟ سروان صبح انشاءاللہ۔ ہیں؟ صبح، صبح۔ کیوں، وجہ بھا جی؟ بھا جی، وجہ کہ تہاڈے لئی سپیشل چیز منگانی ہوندی اے۔ اللہ، مطلب ایں کہو وی ساڈے لئی سپیشل پھمبا رکھنا ہوندا ساڈے۔ سپیشل تہاڈے لئی لے کے آنا ہوندا۔ لے کے نئیں آنا ہوندا، ساڈی پھٹی لکھنی ہوندی اے۔ چنگی چیز دینی ہوندی تہانوں، ہلکی تاں ایہناں دینی ہیگی۔ مارو مارو، ہن سویرے لبھوگا؟ انشاءاللہ۔ چلو اللہ خیر کرے۔ اوہ ویسے پیا تے ہیگا یار وان۔ بھا جی، کنا لینا؟ اوہ اپنے کم دا نئیں گا۔ لال ہے نئیں وچ، ہے نا؟ بالکل نئیں۔ بالکل نئیں، لال نئیں ہیگا، صبح لال منگوا۔ چلو 70 کر لو۔ چلو، اللہ دی سپرد۔ لو جی، بھرا لیا سلنڈر، چالے پا تے گھر ول نوں، تے وان نئیں لبھیا۔ میں کہیا وی چلو خیر، کل مل جوگا، پر سلنڈر جیہڑا نا اوہ اج ضروری سی بہت زیادہ۔ کل وی نئیں بھرا ہویا تے اج بھرا لیا، تے ہن چالے پائے اسیں گھر ول نوں۔ ایدھر کیا بندا پیا وا بئی؟ ایدھر کی بندا پیا اج؟ ہو گیا کم شروع؟ اج بندا وا دہیں بھلے تے ہے نا پکوڑے تے ٹکیاں۔ اچھا، دہیں بھلے، پکوڑے تے ٹکیاں۔ مطلب روایتی، جیہڑے ہر واری، ہر سال، روز روز بندے آ، اوہی بندا پیا ہے۔ روایتی دا نئیں رولا ہیگا، ہر گھر چ ای بندا، ایہہ کچھ ای بندا وا۔ لیکن ایہہ روایتی تاں ہو گیا نا، اسیں تے جوں جمے آں، ساڈے تے ایہی بن رہیا نا۔ چلو، تسیں ایہہ پسند کردے آ، فیر ایہہ بنن لگ پیا۔ ایہہ وی کہہ سکدے آں۔ ویسے میں سوچیا سی وی اج سموسے بنن گے، لیکن سموسے نئیں بنے اج۔ سموسے سویرے بناواں گے، اوہ بناؤن والیاں وا۔ تے ایہنوں کی کہندے، پٹیاں؟ پٹیاں لیاؤن والیاں وا، جاں گھرے بناواں گے سویرے۔ گھرے بناواں گے نا؟ تے ہاں، اوہ فیر سویرے بناواں گے۔ اچھا، آلو ابل گئے ایدھر ماشاءاللہ۔ تے آہ تسیں کری جا رہے او، اوہنوں کہ آہ بنائے آ دہیں بھلیاں واسطے۔ ٹھیک آ۔ آہ بنائے ٹکیاں واسطے۔ ایہہ بنائے آ ٹکیاں واسطے۔ تے آہ بنائے پکوڑیاں واسطے۔ ٹھیک آ۔ تے بھلیاں وا ایہہ۔ ایہنوں ہن کردی آ مکس سارے سامان نوں۔ ایہہ کرو فیر ذرا۔ ہاں، وکھائیے نال، اسیں وی ویکھیے تے باقی سارے ویکھن۔ اچھا جی، ماشاءاللہ۔ اچھا، آہی کم ہوندا سارا جدوں دکان تے جائی دا نا، ایہی بنایا ہوندا اوہناں نے۔ پر بےبے، پیاز تھوڑے پایا کرو، قسمے بہت زیادہ پا تے۔ تینوں نئیں پسند پیاز؟ ویسے سوہنے لگدے آ۔ میں کیہڑا رائی آں۔ لو پھڑو۔ آہ لو جی، کڈھ تا پانی ایہدے وچ۔ ماڑا پانی نچڑ جاوے۔ ہاں، نچڑ، ویسے میں صحیح ہلا کے لیایا بےبے سارے نوں۔ اچھا۔ ہاں۔ آہ وچ ایہدے پا دینی نا۔ ایہہ ہیگی آ دھنیے دی مرچ۔ ہاں، لوک کٹ کے پا لیندے آ تے میں تھوڑی کٹ کے وی پائی آ تے کٹ کے پاؤن نال نا وی مکس ہو جوگی ساری، مونہہ چ آ جاندی آ۔ آہو، صحیح۔ ہن تھوڑے تھوڑے۔ سارے مصالحے پا دو۔ چٹپٹا بنانا تھوڑا جیہا اج۔ چٹپٹا بنا دوں گی۔ آہ پہلے دن چٹپٹا لگنا وا، مطلب سواد آؤنا کہ چٹپٹا کھائیے۔ دو چار دن بعد ایہہ مصالحے ہولی ہولی گھٹن لگ جانے آ۔ ہاں، فیر گلا سڑنا پئی جانا وا۔ اج نئیں لگدا ہیگا۔ اج نئیں لگے گا۔ اج روزے وی نئیں ایڈا فیل ہویا۔ بےبے، روزے ہلے فیل نئیں ہونے۔ آہ سارے مصالحے جیہڑے نا میں وچ ایہدے دہیں دے مکس کر لئے، دہیں دے کرن نال نا تے سارے ایہدے وچ ہے نا چھیتی مکس ہو جان گے۔ جے آپاں اوداں اتے پائے تے فیر اوہ رلنے نئیں ہیگے۔ روزہ فیل ہووے چاہے نہ ہووے، لیکن اک حساب میں ضرور لایا وا، انرجی جیہڑی اے نا، اوہ بندے دی لو ہون لگ جاندی اے، ہے نا بےبے؟ مطلب بھاویں ٹھنڈ ہووے، بھاویں گرمی ہووے، ہاں، روزے نے آپدا اثر لینا۔ روزے نے آپدا اثر وکھاؤنا ای وکھاؤنا، مطلب تھوڑی تھوڑی۔ باقی اوداں ٹھیک آ، روزہ لگا نئیں گا، الحمدللہ بالکل فٹ آ سارا کچھ اوداں، لیکن تھوڑی تھوڑی انرجی صرف لو لگدی آ کہ انرجی لو ہون لگ جاندی بندے دی، کیونکہ تسیں سارا دن جدوں بھکھ پیاس برداشت کرنی آ، سو کتے نہ کتے تے افیکٹ لازمی ہونا وا اوہ چیز نے۔ لیکن رب جیہڑا وا اوہ صبر تہانوں لازمی دیندا وا۔ جدوں ویسے بہت زیادہ گرمی ہوندی آ، ہن گانہہ جیہڑے ادھے روزے گرمی چ ہونے، لیکن بڑی زیادہ گرمی چ وی رکھے آ، اودوں وی، مطلب اودوں تاں فیل ہونا ای ہونا، لیکن ہن وی تھوڑا تھوڑا فیل ہوندا ایہہ چیز۔ ٹھیک اے، باقی بھئی رب ساریاں نوں توفیق دیوے روزے رکھن دی۔ آمین۔ تے ایدھر ایہہ بندا پیا ہن ساڈا جگاڑ جیہا۔ جگاڑ جیہا۔ لو بئی بیبے، ادھی اج مینوں سمجھ وی نئیں نا آ رہی۔ کیوں؟ روٹین تھوڑی جیہی بدل گئی نا ساری، مطلب تھوڑی جیہی واہوا بدل گئی آ۔ کداں اوہ بدل گئی اے بئی؟ نیند نئیں نا پوری ہوئی۔ اچھا۔ ٹھیک آ، نیند دا حساب کتاب نئیں گا۔ نیند پوری وی کرنی آپاں دن نوں، ہے نا؟ تے اوہ کتے نہ کتے چیزاں درہم برہم تے ہوندیاں نا فیر۔ کوئی نئیں، اللہ خیر کرے۔ کیونکہ 12-1 وجے راتیں پئے آں تے 4 وجے فیر اٹھ گئے، ہے نا؟ ہاں۔ تے اوہ اس کر کے تھوڑا جیہا میں کہیا وی نظام نا۔ 4 وجے نئیں، آپاں 3، 3:30 وجے۔ 3:30 ہی، مطلب اوہی گل ہو گئی۔ تاں کر کے باقی کوئی رولا نئیں۔ لو، میں رلا دتا سب کجھ۔ مزید جیہڑا وا جدوں آپاں نا جدوں ایہہ کھان لگے اودوں ٹیسٹ کر لینا وی کیہڑا کیہڑی شے گھٹدی اے۔ اودوں مسالہ مسولہ پا لاں گے۔ ہاں، اودوں زیادہ پتہ لگدا۔ ہاں۔ زیادہ تر جدوں تسیں بناؤندے پئے نا، گھٹ پتہ لگ رہیا، ٹھیک اے۔ ویکھن نوں شکل ماشاءاللہ خوبصورت لگ رہی اے، لیکن ایہہ پتہ اودوں لگنا زیادہ جدوں آپاں شانی نوں وکھا لینے آں، اپنے شانی دا روزہ نئیں ہیگا۔ آہو، شانی نوں مار لو آواز۔ آہو، آہ ہیگا پکوڑیاں دا سامان ایہہ میں۔ اچھا، پالک والے پکوڑے اج نکلن گے، ہیں؟ پکوڑے بناؤنے آ۔ ایہہ ودھیا۔ بڑی سوہنی ہوئی پالک۔ میں اوتھوں فیر دھنیا لین گئی تے میں کہیا اج میں، اوہنے گڈی وی آ، بڑی سوہنی بنی۔ شانی نے؟ ہاں۔ ہاں، اک کم ہور کرنا وا، اوتھے نا میتھی لگی بیبے۔ ہاں۔ میتھے لگے آ، تینوں میں اگلے دن میں کہیا سی۔ ہاں۔ ہن جدوں سبزی بناؤنی نا، اودوں میتھے پاؤنے آ۔ چیزاں بنا کے اج ہی نا سبزی بناؤندا۔ نئیں نئیں، بعد چ ایہہ۔ بس سحری ٹائم کھا لئیں پروٹھے نا بنا دیو۔ میتھی والے پروٹھے، ہے نا؟ میں سلنڈر تے رات نوں بنا لوں گی تھوڑا جیہا سالن تیرے لئی۔ ہے نا، ہاں۔ ہاں۔ میتھی، میتھے تے میتھی مکس کر کے، ہاں، تے وچ آلو۔ آلو چھوٹے چھوٹے کٹ کے، ہاں، تے اوہ بنا دوں گی۔ ہاں، تے اوہ سحری ٹائم اوہدے پروٹھے بنن گے۔ میں تے آلو والے اج وچ پا کے۔ آلو والے وی وچ، آلو میتھی والے وی بنا دیو اک ادھا۔ ہاں، اوہ بڑا لیول بننا۔ ہاں، صحیح ہو گیا۔ لو جی، نویں ریسپی جیہڑی اے نا، سویر واسطے وی مل گئی آپاں نوں۔ سموسے اج بنن گے نئیں، لیکن سموسے ٹرائی ضرور ہون گے، کیونکہ آہ پٹیاں جیہڑیاں نا سموسیاں دیاں، ایہہ اسیں ٹرائی کیتیاں سی بنا کے، مطلب کوشش کیتی سی کہ اسیں ودھیا جیہڑیاں نا پٹیاں بنا کے ویکھیے وی بندیاں یا نئیں۔ نارمل پٹی تے جیہڑی سدھی سدھی، مطلب میدے نوں کر کے بنا کے جیہڑی، جیویں سموسیاں والے بناؤندے آ، اوویں تاں بن جاندی آ۔ آہ بھائی ہور سی کوئی جگاڑ جیہا، ایہنوں سوہنا بڑا توے دے اتے فرائی جیہا کر کے، آئل لا کے فیر بندی کہ اک کرسپی جیہے جیویں سموسے بندے نا، ایہہ اوویں دی آ۔ آہ تن چار پٹیاں ہیگیاں، آپاں وچوں کٹ کے تے بنا لینا۔ ایدھر ساڈی بیبے نے ماشاءاللہ بنا لئے، ریڈی کر لیا دہیں بھلے۔ آہ تھوڑا جیہا مسالہ بنایا ہویا وا، ایہہ آپاں ٹرائی کراں گے ایہدے وچ سموسیاں واسطے۔ ٹھیک اے، جتھے پکوڑے نکلن گے نال ہی سموسے کڈھ لواں گے، ہیں بیبے؟ ہور کڑاہی دے وچ ڈما ڈم سارا کجھ تریا ہی جاؤ گا۔ اج ویکھی جاواں گے کی کی بندا، فیر روٹین وائز بنا لیا کراں گے۔ مطلب اج ہلے جنا ساڈے کول ٹائم آ، تقریباً 1.5-2 گھنٹے ہیگے ہلے۔ 2 گھنٹیاں جنا کجھ بن گیا اوہ بنا ہی لینا وا۔ ٹائم ہیگا کھلا چلا۔ ٹائم کھلا ٹائم۔ کھلا ٹائم تے کھلا چلھا۔ ہاں، کھلا چلا ٹائم۔ ایداں۔ تے آپاں سارے کم کر لینے آ۔ بیبے نوں وی لگدا روزے نے اثر کیتا۔ ہاں، نئیں، میرا اثر ہے۔ لو جی، آہ ہن بناؤندے آں، اک واری ایہناں نوں کٹدے آں سینٹر چوں تے اس توں بعد ایہدے وچ مسالہ وغیرہ ایڈ کردے آں۔ بیبے، مینوں دے دیو، میں کر دیواں، ہیں؟ کیہڑا مسالہ؟ ہاں۔ اوہ ماڑا جیہا بناؤنی آں، اوہ میدے دی نا تھلے لاؤن نوں۔ کیہڑی؟ جی، فیر جوڑنا ایہہ۔ اچھا، اچھا، جوڑنا نئیں گا، اوکے۔ ہاں، میں آہ چک کے چیزاں اک واری رکھ دیواں نا، کور کر داں، مکھیاں نہ بہن۔ ٹھنڈے تھاں رکھدی نا فرج چ۔ ٹھیک آ، رکھ دو، رکھ دو تسیں۔ لو جی، انشاءاللہ سموسے ریڈی ہو گئے اپنے۔ انشاءاللہ رول کے انشاءاللہ سموسے، بیبے۔ جو وی آہ کچھ ہی آ۔ نئیں۔ ایہہ نا جیہڑیاں سی ہیگیاں بنائیاں ہوئیاں پٹیاں، ہاں۔ ایہہ گئیاں آکڑ، میں ہور آرے لگی۔ اک بڑھی آ، کیہڑے کیہڑے پاسے جاوے۔ آہو، صحیح گل اے، صحیح گل۔ اوہ انشاءاللہ تے ہن آہ ہو گئی بسم اللہ۔ نئیں بیبے، چل بھئی، ایہہ انشاءاللہ اچھے بننے، انشاءاللہ اچھے بننے آ۔ اوئے فیر سیم کہندا انشاءاللہ سموسے بن گئے بھائی ایہہ۔ تے سیم نے آکھیا مینوں ولاگ چ نا اج لے کے آؤ۔ میں ویکھنا ولاگ والے مینوں مس کردے آ کہ نئیں کردے۔ آہو، میں کہیا ولاگ بنائیں ماڑا جیہا، کہندا نئیں نئیں، میں چلاں، میں آؤنا ہی نئیں اج۔ میں کہیا لے۔ دو تے بن گئے نا سموسے۔ ہاں، سوہنے بن گئے آ۔ آہ بڑے سوہنے بن گئے۔ آہ چیک کرو ہاں، کڈا VIP samosa بنیا، ہاں۔ بڑا سوہنا بن گیا۔ ایہہ نا پٹیاں جیہڑیاں سی اوہ آکڑ ہی گئیاں پئیاں پئیاں ہی۔ تے خیر صلا بیبے، آہ چار بن گئے نا، ٹھیک آ۔ آہ رول سموسا بن گیا، آہ دوسرے سموسے بن گئے۔ ہاں، تے اوہ ٹکی اپنے کول آلریڈی، ٹکی دا سامان سارا پیا وا۔ ٹھیک آ، پکوڑیاں دا سامان اپنے کول پیا وا۔ ماشاءاللہ ٹکی بنا لئی آ۔ ایہہ وی بسم اللہ آپاں سٹارٹ کر لینی آ۔ ایہہ وی انشاءاللہ ٹکی آ۔ نئیں، ایہہ تاں نارمل ٹکی اے نا۔ ہاں، تے ہور کیہڑی ٹکی ہونی؟ نان ٹکی ہونی۔ آہ انشاءاللہ وا۔ ایہہ رول آ۔ یار، جو وی اے، انشاءاللہ وا۔ ہاں، انشاءاللہ۔ انشاءاللہ سموسا تے انشاءاللہ رول۔ ہاں، لے۔ لو جی، آہ ریڈی ہو چلے اپنے۔ بےبے، تسیں کوئی چمچی چمچی لا لو، چھری نئیں لگنی۔ چھری نال صحیح آ، تھلے آ جانا وا۔ میرے کول ہیگا چھاننا، میں آپ ای نئیں اوہ وچ پاؤندی۔ لو جی، سموسے گئے اپنے نکل، انشاءاللہ سموسے۔ ایہہ آ گئے باہر۔ ہاں بھائی، بیکری والے۔ ہاں بھائی، بیکری والے۔ جٹو وی آ گیا۔ تے جٹو سنا؟ ٹھیک۔ فٹ؟ طبیعت شبیعت، بخار شخار تے نئیں اج؟ نئیں۔ روزہ ہے نئیں گا؟ نئیں۔ صبح رکھنا اے؟ صبح ہن لگاتار۔ انشاءاللہ۔ توں وی کہہ انشاءاللہ۔ انشاءاللہ۔ گڈ، اچھا بچہ۔ بےبے، آنڈا پھڑو۔ لو جی، ایہہ آنڈے یوز ہونے آ ایہدے وچ، ٹکیاں دے وچ۔ ٹکیاں نوں لا لا کے ایہدے وچ سٹنے آ۔ باقی آ انشاءاللہ سموسے تے اپنے ہو گئے ریڈی۔ اللہ خیر کرے۔ لو جی، کرو چیک۔ نئیں ویسے سوہنے بن گئے بےبے۔ سویرے بناواں گے، سویرے مزید بناواں گے تے سوہنے بنن گے۔ ایدھر باہر آیا تے ایمبر رانی کھل گئی آ۔ میں رسا پھڑیا وا، جٹو نوں پھڑاؤن لگا، پانی پونی پیا تے اوہ رسا نا ایداں ای آ گیا۔ ہن ڈر مینوں ایہہ آ وی ایہہ رسا پیر جھڑ جانا ایہدے تے نال بچکر مار کے۔ دھیان نال، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ہو جائے گی۔ بس، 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 بس۔ نئیں پتر، بس۔ ایمبر، ویکھ لا ہن پنگے ہیں۔ رسا ای کڈھا لا، چل۔ ہیں؟ ایدھر آ۔ ایمبر رانی نوں اج کھولتا وا، اللہ ای خیر کرے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ جا، آ جا، مڑ آ، مڑ آ۔ ایمبر، آ جا پتر، آ جا۔ آ جا، آ جا، شاباش۔ بس، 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 بس۔ بس، بس، بس۔ لو جی، ایدھر نالے وڈھی جاندا شانی پٹھے تے اج دور، کہہ لو کہ اک ہور کھتے نوں موچھاں پاؤن دی تیاری آ۔ کیوں وی شانی؟ اج تھوڑے وڈھیں۔ نئیں، ایتھوں وڈھیں، فیر ایہہ آ وی اوہ وڈھ لئیں، ڈیڑھ دو پنڈاں اوہ وڈھ لا۔ ٹھیک آ، اوہ پریوں وڈھ لئیں۔ میں تینوں دسی جا رہیا، اج بندہ بن جی۔ جدوں ماشاءاللہ شروع ہوندا، مینوں پتا نئیں لگدا وی، کہندا مینوں پٹھے تھوڑے لگدے آ، ہر واری تھوڑے لگدے آ۔ میں کہیا بھراوا، پٹھے تھوڑے نئیں ہوندے، پٹھے پورے ای ہوندے آ، توں تھوڑا جیہا حوصلہ رکھ لیا کر۔ تے ایمبر رانی اوہ پھردی پئی آ، آہ پھردی پئی آ۔ تے میرا نا تھوڑا جیہا صرف اینا سی وی یار، کھل کے پٹھے شٹھے کھا لوے بس اج۔ تے جے کھا لوگی پٹھے تے کیا بات آ ماشاءاللہ۔ ویسے کھول دتی آ، کھولی ڈر ڈر کے ای آ، لیکن ایہنے جانا کتھے آ یار ڈیرے توں آلے دوالے۔ ایمبر۔ لو جی، ماشاءاللہ ایمبر نظارے لے رہی آ، چر رہی آ، ہیں۔ تے اج میں کھول دتا۔ اصل دے وچ پہلاں گئی کھل ایمبر، کھل گئی آپے ربی سببی، کھولن دا کوئی موڈ نئیں سی، ٹھیک آ۔ اس توں بعد ابو کہندا ایتھے لوسن دے وچ لیا کے چھڈ دے، خیر آ۔ اوہ میں لوسن چ چھڈی آ تے اوہ ماشاءاللہ سواد لین لگ گئی آ۔ اوتھوں بھجی لوسن چ، چلو کھڑی نئیں ہوئی تے ایں نوں آ گئی برسن چ اپنے چ، تے ماشاءاللہ سواد لے رہی آ، آنند لے رہی آ، ہیں۔ ڈر صرف ایہہ لگدا وا وی سٹ پیڑ نہ لوا لوے، بھجنا نسنا تھوڑا وا، تے مطلب سٹ پیڑ نہ لوا لوے، اس چیز توں ڈر ہوندا بس تھوڑا جیہا، تاں نئیں چھڈدے۔ لیکن ہن اینا پتا لگ گیا سانوں وی ایہنے ہن ماشاءاللہ جانا کدھر آ۔ سیانے کہندے آ وی گھوڑا جیہڑا وا اوہ 100 سال تک وی آپدے گھر دا راہ نئیں بھلدا، یا کوئی گل ہووے تاں اوہ نئیں بھلدا ہے۔ تے اسیں تے فیر ایہنوں سانبھیا ای بڑے تیز نال ہے ایمبر رانیے۔ ماشاءاللہ بہت خوبصورت لگ رہی اے ماشاءاللہ۔ اینی آپے کولے آ گئی سی میرے، ہیں بئی ایمبر۔ ایدھر آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ ماشاءاللہ بہت ای کولے چرن ڈئی اے۔ بس۔ اچھا، بس، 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 بس بئی بس۔ لو جی، اللہ دی سپرد پھڑ لئی ایمبر رانی۔ بہت کھورو پاؤندی پئی سی، اس کہیا ہن نا پھڑ لئیے، ایہہ نہ ہووے وی شوٹر ہو جاوے کسے پاسے، کسے پاسے تے نئیں۔ اوہ اصل دے وچ نا ڈیرے والیاں کول وچھیری آ تے اوہنوں نہ بس چل جاوے، تاں تھوڑا جیہا کردے آں۔ چل لے چل اندر ایہنوں۔ ہیں؟ رسا میں دینا۔ چل، چل، شاباش، چل ایمبر اندر۔ بس، بس، مٹھی، مٹھی۔ اوئے بس۔ بس ہن چیک کر ایہدے ڈرامے ہیں۔ ہن مستیاں بہتیاں ہو گئیاں۔ کھول دے ایتھے۔ پانی وکھا لا، پانی سچ۔ بھج کے چنگی اے آئی اے۔ تر پھر کے آئی آ، آپ ای پیا دے، خیر صلا۔ چل اندر ہو۔ شاباش۔ بہت اچھے۔ لو جی، ماشاءاللہ گھرے آئے آں تے اگے جی ٹکیاں بنیاں پئیاں تے پکوڑے نکلدے پئے آ۔ لو جی، کیا بات آ۔ تے پکوڑے تقریباً رہ گئے، میرا تھوڑے رہ گئے ہے نا؟ ہاں، تھوڑے۔ دو کی پوری رہ گئے ماشاءاللہ۔ ایہہ آ وی ٹکیاں، سموسے تے مکرونی وی پئی اے، ہیں؟ مکرونی کل والی آ، میں کہیا گرم کر کے وی تہانوں دے دوں گی۔ اچھا۔ ہن ای تاں کھادی جانی، کیہڑا سہی ٹائم کھادی جانی۔ ہاں، ایہہ تاں ہے ویسے۔ چلو خیر صلا۔ لو جی، ٹائم ہو گیا تقریباً رہ گیا وا ادھا گھنٹہ، ادھا گھنٹہ رہ گیا تقریباً۔ باقی الحمدللہ جی، روزہ جیہڑا بڑا سوہنا گزریا، بڑا سوہنا نبھیا اج۔ سواد ضرور آیا۔ ٹھیک اے، باقی ایمبر نوں چھڈیا ماڑا جیہا، تے پہلاں تے ایویں چھڈ تی، مڑ کے اوہ فیر میں مطلب کھل گئی، فیر میں کہیا چلو چھڈ دیو جھٹ دی جھٹ۔ بےبے ساڈی دی جان تے بن جاندی آ، بےبے تے لڑن لگ پیندے نا چلھے تے بیٹھی۔ ہور نہ میں اٹھن جوگی، نہ میں نا مگر بھجن جوگی۔ تے تسیں بھجنا کاہتوں تے اٹھنا کاہتوں؟ میری تے بس، میں کہیا کس پاسے نکل نہ جاوے، اک روزے آ ساریاں دے، کون پھڑوگا اوہنوں؟ بےبے، اوہ گل نہیں گی، گھوڑی کتے وی نہیں جاندی ہوندی۔ ٹھیک آ، ابو نوں تے ایہہ سی وی آلے دوالے لوکاں دیاں کنکاں خراب کرتی، پھڑو ایہنوں۔ ٹھیک آ، ابو نوں ایہہ ہوندا وا۔ ایہہ وی گل سچی، الاما نہ آوے۔ نہیں، الاما تے چلو کی آؤنا وا، ابو نوں ہوندا وی آلے دوالے کسے دا پٹھا وا، دتھا وا، کسے دا کنک آ کوئی، اوہ نہ بھائی خراب ہووے۔ اسیں کہندے ہوندے چلو مطلب ضروری اے ایہہ وی چیز، لیکن اوہ فیر باپو بہتا ہائپر ہو جاندے، فیر گالاں پے جاندیاں۔ لیکن اج روزے آ تے ہن ایداں دا کوئی سین پارٹ ہے نہیں گالاں شالاں والا، تے الحمدللہ بچت ہو گئی آ۔ باقی ایہہ آ وی کم کار جیہڑا باقی چلی جاندا باہر، ٹھیک اے، تے گھرے افطاری وغیرہ بندی پئی آ تے باہر باقی کم ہو رہیا وا۔ سورج ماشاءاللہ جیہڑا وا آہ پہنچ چلا، ٹھیک آ۔ ایہہ آ وی نہ موسم بہت گرم تے نہ ٹھنڈا، ٹھیک آ، بڑا نارمل جیہا موسم آ۔ رمضان بڑا خوشگوار تے سوہنے موسم چ آیا الحمدللہ۔ ایہہ آ وی روزے رکھن دے وچ کوئی مسئلہ پریشانی نہیں ہوندی، مطلب پہلاں وی نہیں ہوندی، لیکن ایہہ آ وی ہن ٹھنڈا وا، سگوں پیاس تھوڑی لگدی نہیں، بلکہ پیاس تاں لگی نہیں، تے پہلے تاں پانی پی پی آفر جائیدا سی۔ باقی لو جی، گل ایہہ آ، ولاگ کردے آں اینڈ، ٹھیک آ۔ اج دا ولاگ تسیں مینوں دسنا وا کیہو جیہا لگا۔ سیکنڈ، کل میں اک ولاگ پایا سی شامیں، ٹھیک آ، صبح، سوری، اج صبح میں اک ولاگ پایا سی، اوہدے بارے کمنٹ لازمی کرنا کہ تہانوں اوہ کیسا لگا کنسپٹ۔ میں سوچیا سی وی آپاں ٹائم نال جدوں ولاگ اینڈ کر دیندے آں 3-4 وجے، شام دی جیہڑی روٹین ہوندی، شام دے جیہڑے کم کار ہوندے، اوہ نہیں وکھا پاؤندے آپاں۔ تے میں سوچیا سی وی اوس اک ولاگ دے وچ میں اوہ سارا وکھاواں کہ روٹین کیہو جیہی آ، کی کردے پئے آں، کی نہیں۔ تے میں سحری والا سٹارٹ کرنا سی کہ سحری ٹائم اٹھ کے، ٹھیک اے، لیکن اودوں تھوڑا سٹارٹ نہیں ہو پایا میرے کولوں۔ تے لیکن ہن میں کوشش کروں گا کہ سحری چ ولاگ سٹارٹ کراں، فیر افطاری دا تے سحری دا تھوڑا تھوڑا الگ کر دئیے کہ 3 وجے اک ولاگ ختم کر دیواں، اک فیر صبح پا دیا کراں۔ صبح والا کنسپٹ ویسے جیہنوں تہانوں ودھیا لگیا، اوہ مینوں لازمی دسیو وی صبح ولاگ تڑکے وی پا دیا کراں، نہیں تے فیر ڈیلی جیہڑا بندا اوہ تاں شام نوں آپاں پا ای دئی دا۔ اج تھوڑا لیٹ ویسے اینڈ کر رہے آں، مسئلہ نہیں ہیگا، لیکن موسٹلی ولاگ چھیتی اینڈ کر دینا ہونا، 3 کی وجے، 4 وجے، ہے نا۔ لیکن ہلے تھوڑی روٹین نہیں سمجھ آ رہی، اک دو دن روٹین نوں لگنے سیٹ ہون نوں، فیر انشاءاللہ اچھا لگے گا، مزہ آئے گا، فیر ولاگ بڑے زیادہ اچھے تہانوں ملن گے۔ تے باقی اج دا ولاگ جیہڑا آپاں اینڈ کردے آں۔ بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا، کمنٹاں دے وچ آپدی رائے دا اظہار ضرور کرنا۔ ہن دیو اجازت، ملدے آں صبح اک نویں ولاگ چ، اک نویں روٹین چ۔ رب راکھا۔